راتیں سون واسطے جدوں منجی اتے لما پینے آں نا، اپنے سارے دن دی کارکردگی دے اتے نظر ماری جائے، اساں اج سارے دن دے وچ کی کیتا ہے، کی چنگا کیتا ہے، کی بھیڑا کیتا ہے۔ دیکھو نا، ساڈے کنے مسئلے نیں، بیٹیاں دے مسائل، بیٹیاں دے مسائل، روزگار دے مسائل، کرائے دیاں مکاناں دے مسائل، ویزیاں دے مسائل، بزنس they, روزگار دے مسائل، قرضیاں دے مسائل، شادیاں دے مسائل، اولاد دے مسئلے مسائل ہے نیں نا۔ ایہہ سارے مسئلے حل ہو سکدے نیں جے گل اوتھے کیتی جاوے جیہنے مسئلہ حل کرنا ہے۔ طریقہ میں دسن لگا۔ اسیں جدوں شامیں منجی دے اتے لما پینے آں، اپنے سارے دن دی کارکردگی دے اتے نظر ماریے کہ اج اساں کی کی کیتا ہے، آپ ہی پتہ لگ جاندا کہ چنگا کیہڑا کیتا ہے تے بھیڑا کیہڑا کیتا ہے۔ ہن جیہڑا کم چنگا کیتا ہے، اوہنوں مزید کرن دا ارادہ کر لئیے، اور جیہڑا کم اساں بھیڑا کیتا ہے، اس کم نوں چھڈن دا دلوں ارادہ کریے، نیت کر لئیے، کیونکہ نیتاں نوں پھل لگدے نیں۔ اسیں ارادہ کر لئیے، کیونکہ آپ ہی تے پتہ ہوندا نا میں کی کی کردا رہیا۔ چلو دوجے نوں چکما دے لیا، دھوکا دے لیا، کسے بندے کولوں لکا لیا، اوہ سانوں تخلیق کرن والا جیہڑا خالق ہے، اوہدے کولوں کنج لکاواں گے یار؟ اپنے آپ نوں تے پتہ ہوندا ہے نا کہ میں کی کیتا ہے۔ تے اپنے آپ نوں وی دھوکا، تے معاذ اللہ، استغفر اللہ، اللہ نوں کیویں دھوکا تسیں دیو گے؟ بابا جی سائیں سردار رحمت اللہ علیہ نے بڑا سوہنا شعر بولیا، فرماندے نیں، مہرباناں ذیشاناں تے سلطاناں، بڑے کرم کمائے نی، بھلا ہووی ککھاں وچ پئے رلدے سن بخت میرے۔ اک اکھوں لکھ بنائے نی، بھلا ہووی کلر شور بیکار سی زمین دل دی، ایہہ بوٹے کرماں دے لائے نی، بھلا ہووی پتہ سارا سردار نوں کیتیاں دا۔ ایہہ پتہ سارا سردار نوں کیتیاں دا، پردے عیباں تے پائے نی، بھلا ہووی۔ اپنیاں کیتیاں دا پتہ ہوندا ہے نا کہ میں کی کردا رہیا، میں اج سارا دن کی کیتا۔ اوہ کم تزکیہ نفس۔